الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا. ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک الالام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا. اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا. اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرات بہت زیادہ
وقت ہو چکے ہے، تسی احباب تشریف فرماؤ۔ اور الحمدللہ علماء کرام نے بڑے ہی شاندار، جاندار اور دل نشین خطابات فرمائے، اور میں نے اس بات کا احساس ہے کہ سردی کافی اتر رہی، اور میرے سامنے پئی ہوئی پلیٹ احساس دلا رہی ہے کہ انی تریل اگر پلیٹ دے اندر جمع ہوئی ہے تو بندیاں دے تے بھی یقیناً پئی۔ کچھ دوستاں دی ضروری خاص ہے کہ میں چند منٹ تسا احباب دے سامنے گزارش اور گفتگو کراں، مگر نا میری بھی خواہش ایسی کہ دعا ہو جانی چاہیے، لیکن ایک دوست سیال کوڑ تو چلے تو نہ کیا کہ میں گفتگو سننی ہے تو اڈی تقریر ضرور ہونی چاہیے۔ ساڑھے ایک بہت بڑے محدث گزرے نے، انہوں نے ایک گھنٹہ واز کیتا ہے، اور واز کرن تو بعد ایک بندہ آخر تے آیا ہے اور انہیں آ کے شیخ نو ملیا، کہنے لگا میں نے بڑا افسوس ہے کہ میں اتنا سفر کر کے آیا، اور سفر تو بعد میری خواہش ایسی کہ تو آڈا جو درس ہے، جو خطاب ہے، جو واز و نصیحت ہے میں سنا گا، لیکن میں وہ دے اندر نہیں پہنچ سکیا، میں لیٹ ہو گیا، لیکن میں نے اپنے سفر دا افسوس ہو رہا کہ میں اتنا سفر بھی کیتا ہے تو میں اس چیز تو فائدہ بھی حاصل نہیں کر سکیا۔ تو حضرت محدث صاحب فرمان لگے کوئی بات نہیں، آ جا مسجد دے اندر بیٹھ جا، میں تینوں دوبارہ ساری دی ساری تقریر سنا دینا۔ وہ بندہ کہنے لگا بڑے تعجب دی بات ہے کہ تسی ہزاراں دی تعداد دے مجمع دے نال جڑی گفتگو کیتی ہے وہی گفتگو دوبارہ تسی میرے کلے واسطے کرو گے؟ تو محدث کہنے لگے اصل دے اندر گل ہے وے نوجوانہ، اس بات دی مینوں پرواہ نہیں کہ میرے سننے والا ایک بندہ یا چند بندے، اصل دے اندر ہزاراں دی تعداد نو میں گفتگو کیتی ہے تے او بھی اللہ دی رضا واسطے سی، جے تیرے ایک واسطے کراں گا تے اے بھی اللہ دی رضا واسطے، تو میں بھی انشاءاللہ العزیز اللہ دی رضا واسطے چند منٹ واسطے تسا احباب نو زحمت دیاں گا۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور تسی احباب جو بڑی محبت نہ تشریف فرماؤ، اللہ تعالیٰ تہاڈیاں کمیاں کتائیاں دور فرما کے اللہ تعالیٰ تانوں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اللہ تہاڈے تے راضی ہو جے، اللہ ساڈے سارے تے راضی ہو جے۔ جو اچھی آواز نال آمین آکھے اللہ نو بیت اللہ دی زیارت نصیب فرمائے، جو اس تو بھی اچھی آکھے اللہ اسے سال نصیب فرمائے، جو اس تو بھی بلند آواز نال آکھے اللہ کسے دے خرچے جو نصیب فرمائے۔ بڑی توجہ دے نال چند باتاں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے اندر پورے پروگرام دے اندر گفتگو نہیں ہوئی، میں چند باتاں ایسیاں کرنی ہیں جو میرے اور تواڈے معاشرے دی ضرورت۔ اس وقت بہت زیادہ لوگ ایسے نے جو نبی علیہ السلام دے صحابہ دے بارے اندر لوگاں نو گمراہ کرن دی کوشش کردے نے۔ اصل دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی ہستیاں وہ ہستیاں نے جڑیاں دین اسلام دیاں گواہ نے، اگر انہاں دے بارے اندر انہاں نو منحرف کر دیتا جائے تو دین اسلام دا جو مقدمہ ہے وہ سارا دا سارا کمزور ہو جاندہ ہے۔ اس واسطے کچھ لوگ ایسے نے جو تاریخی حوالے دے نال پیغمبر دے صحابہ دے بارے اندر لوگاں دے دلاں دے اندر شکوک و شبہات پیدا کر دے۔ میں چاہنا او شکوک و شبہات نو اگر تسی سن دے ہو اونا سننا تو پہلے اپنے ذہن دے اندر ایک بات بٹھاؤ کہ اگر میرے اور تواڈے ذہن صحابہ دے بارے اندر مثبت ہونگے، اچھے ہونگے، یقیناً ہر بات اسی سنیں گے او دا ہر پہلو سانو مثبت نظر آئے گا، اور اگر ساڑے دلاں دے اندر پیغمبر دے صحابہ دے بارے اندر منفی سوچ ہوئے گی، اسی اونا دے بارے اندر ٹھیک نہیں سوچاں گے تو اونا دیا خوبیاں اور اونا دا کمال بھی سانو اچھا نظر نہیں آئے گا۔ اسی طرح سمجھو کہ جو یہ گلاس ہے، اس گلاس دے اندر اگر صاف ستھرا گلاس ہے دے اندر پانی پایا جائے تو پانی اپنی اصل شکل دے اندر موجود ہوندہ ہے، دے کو فائدہ حاصل کیتا جا سکتا ہے۔ اے دے اندر دودھ پایا جائے وہ اپنی اصل شکل دے اندر موجود ہے، فائدہ حاصل کیتا جا سکتا ہے، لیکن اگر اس گلاس دے اندر پہلے تو گندگی موجود ہوئے، کیچڑ موجود ہوئے، گرد و غبار موجود ہوئے اور وہ دے اندر پانی پایا جائے، پانی صاف رہ جاندہ ہے، دودھ صاف رہ جاندہ ہے۔ اسی طرح پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے اندر جڑے بندے دا پہلے تو دین صحیح نہیں ہوندہ
وہ پیغمبر دے صحابہ دے بارے اندر گفتگو سنن تو بعد اپنے آپ نو اپنے ایمان نو مضبوط نہیں رکھ سکدا، صحیح اور درست نہیں رکھ سکدا۔ حضرات نبی دے صحابہ دے بارے اندر شکوہ کیتا جاندا ہے کہ پیغمبر علیہ السلام دا جس سے خاکی اب اجے موجود ہے، اور پیغمبر دے صحابہ خلافت کی طرف چلے گئے۔ جڑے دل دے اندر منفی سوچ کہے گا کہ انہوں نے پیغمبر علیہ السلام دا فکر ہی کوئی نہیں، اور جدے دل دے اندر مثبت سوچ ہوئے گی او دے دل دے اندر خیال آئے گا، او دے واسطے اتنا ہی جواب کافی ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے پوری زندگی دے اندر اپنے صحابہ نو تعلیم دیتی ہے۔ صحابہ دا قافلہ 2 لوگاں دا ہویا یا 4 لوگاں دا، صحابہ نے اونا چو ایک نو اپنا امیر مقرر فرمایا۔ نبی علیہ السلام نے مدینے جو چھوڑیا تے مدینے دے اندر اپنا نائب امیر مقرر کر کے گئے نے، یعنی پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر صحابہ دی تربیت کی ہے کہ اپنا ایک بھی لمحہ اپنے امیر تو بغیر گزارنا چاہیے نہیں۔ نبی علیہ السلام دے صحابہ دے بارے اندر اگر سوچ مثبت ہوئے تو اتنے جواب کافی ہوندہ ہے، اگر صحابہ دے بارے اندر سوچ منفی ہوئے تو پھر یہ بات دل دے اندر شکوک و شبہات پیدا کر دیئے۔ حضرات دوسرا سوال، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی خلیفہ بنے، میں بڑے اختصار دے نال اس بات دی طرف لے آنا چاہنا جو میں بیان کرنا چاہنا۔ نبی علیہ السلام دے صحابی حضرت ابو بکر صدیق خلیفہ بنے، کیوں بنے؟ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دا زیادہ حق سی۔ تاریخی حقائق نو سامنے رکھ دیں، لوگ کہندے نے کہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ اہل بیت بھی نے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دماد رسول بھی نے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ پہلے اسلام قبول کرنے والے دے اندروں بھی نے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ اور جنت شہزادیاں دے باپ بھی نے، حضرت علی ہجرت کرنے والے دے اندر بھی نے۔ پھر حضرت علی نو خلافت کیوں نہیں ملی؟ اگر دل دے اندر منفی سوچ ہوئے، اے باتاں دل دے اندر شکوہ شکایت پیدا کر دیا نے کہ حضرت ابو بکر دے نالو زیادہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دا حق سی، لیکن اگر سوچ مثبت ہوئے تو پھر اتنا ہی کافی ہے کہ حضرت علی نے کہا لوگوں سن لو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اگر خلیفہ بنے نے تو انہاں دے خلیفہ بنن دے اندر میں راضی ہاں، کیونکہ میں پیغمبر علیہ السلام دے طریقے تو سمجھ آ جائے گی۔ جدو اللہ دے پیغمبر علیہ السلام نے آخری وقت دے اندر حضرت ابو بکر نو مسلح تے کھڑا کر دیتا تے علی نو سمجھ لگ گئی سی کہ پیغمبر علیہ السلام تو بعد خلافت اور امامت واسطے اگر کوئی شخصیت ہے تو جناب ابو بکر رضی اللہ تعالیٰ۔ یعنی اگر سوچ منفی ہے تو بات اسے طرح آئے گی، اگر سوچ مثبت ہے تو مختصر جواب جو ہے وہ پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے اندر شکوک و شبہات نو ختم کر دیندہ ہے۔ حضرات 2 گروہ، ایک ناسبی ایک رافضی، جنہاں نے پیغمبر دے صحابہ دے بارے اور اہل بیت دے بارے اندر امت نو پریشان کرن دی کوشش کیتی ہے، لیکن میں بڑے ہی مختصر، مضمون تو میرا کافی زیادہ طویل سی تاکہ بات صحیح طرح سمجھ آئے، میں سارے شکوک و شبہات نو ایتھے ہی مختصر کر دیا ہویا۔ صرف چند باتوں کرنی چاہنا کہ لوگوں اگر تاریخی حوالے دنال کوئی بندہ تو انو گمراہ کرنا چاہتا ہے، تاریخی حوالے دنال صحابہ دے بارے اندر شکوک و شبہات پیدا کرنا چاہتا ہے، تو جان لو سب تو پہلے یہ بات جانو کہ تاریخ غلط ہو سکتی ہے، نہ رب دا قرآن غلط ہو سکتا ہے، نہ آمنہ دے لال دا فرمان غلط ہو سکتا ہے۔ تاریخ دے اصول غلط ہو سکتے، نہ قرآن دے اصول غلط نے، نہ پیغمبر دے فرمان دے اصول غلط نے۔ حضرات غور فرمائیے، اگر صحابہ دے کولو آپس دے اندر لڑائیاں ہوئیاں، غلطیاں ہوئیاں تاریخی حوالے دے نال، اگر دل دے اندر شکوک و شبہات پیدا ہونا شروع ہوندے نے تو غور کیجئے، انہاں چیزاں نو سامنے رکھیے، انشاءاللہ العزیز شکوک و شبہات پیدا نہیں ہونگے۔ اللہ دی رحمت دے نال جڑیاں چیزاں میں پیش کرنا چاہنا، سب تو پہلی بات ہے اگر انہاں دے کولو ایسیاں کوئی غلطیاں سرزد ہوئیاں، آپس دے اندر اختلافات ہوئے، انہاں تو بعد میرے اور تیرے دل دے اندر شکوک و شبہات پیدا ہو رہے نہیں ہونے چاہیے۔ کیوں؟ اللہ ذوالجلال والاکرام نے انہاں دے بارے اندر اعلان فرمایا، کائنات دے لوگوں اگر کوئی بندہ اپنے بڑے دی غلطی نو دیکھ داوے، اس تو بعد اودیاں صفائیاں پیش کر داوے، میں نبی علیہ السلام دے صحابہ دا غلام اس واسطے انہاں دے بارے اندر اعلان کرنا چاہنا، ظاہر کرنا چاہنا اور کچھ فارمولے میں تینوں دینا چاہنا۔ جدو تیرے دل دے اندر شکوک و شبہات پیدا ہونا شروع ہوں گے، انہاں چیزاں نو اپنے سامنے لے آئیں گا، شکوک و شبہات ختم ہو جان گے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اعلان کیتا،
فرمایا نبی دے صحابہ اونے انہاں دیاں صفتاں کی نے اگر تیرے نزدیک تیری طریق دے نزدیک انہاں کولو غلطیاں ہوئی ہے اللہ دا قرآن آندا ہے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے لوگوں میرے پیغمبر علیہ السلام دے صحابہ انہاں دیاں خوبیاں دے اندروں سب تو پہلی خوبی ہے وے التائبون اور سب تو زیادہ توبہ کرنے والے حضرات میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے اندر اگر تیرے دل دے اندر شکوک و شبہات پیدا ہوندے نے کہ انہاں دا آپس دے اندر اختلافات ہونے لڑائیاں ہوئیاں نے ایک ہی معاملہ وے اگر شک شبہ دل دے اندر آندا ہے انہاں دیاں غلطیاں سامنے رکھنا میں تے پھر اس بات نو قرآن دی گواہی نہ سامنے رکھیا کر عرشہ والا خدا کی آندا پیا فرمایا التائبون میرے پیغمبر دے صحابہ نے جڑے بڑی جلدی توبہ کرنے والے نے اپنی غلطیاں تو توبہ کرنے والے نے اور جڑا بندہ غلطی تو توبہ کرنے والا ہوندا ہے التائب من الذنب کما لا ذنب له آمنہ دلال علیہ السلام فرماندے نے اللہ دے گناہ نو جی ختم کر دیندے نے ایویں مٹا دیندے نے جویں اس بندے نے گناہ کیتا ہی کوئی نہیں اور صرف اتنی بس نہیں میرے پیغمبر دے صحابہ ہی توبہ نہیں کرنے والے بلکہ آمنہ دلال علیہ السلام نو اللہ ذوالجلال نے حکم فرمایا سونے آئی نواز استغفار کرنا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فإذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین فرمایا محبوبہ واستغفر لہم اپنے صحابہ واسطے استغفار کر دیا رہنا ہے حضرات میرے پیغمبر دے صحابہ توبہ کرنے والے میرے مصطفیٰ علیہ السلام نال استغفار کرنے والے اللہ ذوالجلال نے سانو بھی حکم فرمایا امت محمد صلی اللہ علیہ وسلم اور تسی انہاں صحابہ تو بعد بھی انہاں واسطے استغفار کرنا ہے اور کی دعا رب نے سکھائی ہے ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم نبی بھی انہاں واسطے استغفار کر دینے آپ صحابہ بھی توبہ کرنے والے نے مومن بھی انہاں لی استغفار کر دینے اور ہر بندہ نماز اندر کی اندر رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا آجتی اپنی اولاد واسطے دعا کر دے اتھے نالے بھی اندر ربنا اغفر لی والی والدیہ منو ہی معاف کر دے والی والدیہ میرے والدینو ہی معاف کر دے والی المومنین للمومنین ہر نمازی نماز اندر کہہ رہا مومنین کون ہے اور لوگوں میرے پیغمبر دے صحابہ اگر مومن نہیں تھے کون مومن ہے اگر سن لیتے ہم دے نال اگر دل دے اندر شک شبہ پیدا ہون لگے تے جان لے پیغمبر دے صحابہ توبہ کرنے والے اور نواسے نبی استغفار کرنے والے اور نواسے مومن لوگ استغفار کرنے والے اور نواسے نمازی لوگ استغفار کرنے والے اس واسے میرے پیغمبر دے صحابہ دے بارے اندر تاریخی الفاظ دی وجہ تو شک شبہ دے اندر نہیں پہنا حضرات دوسری بات سننا کی عمدے نال اگر کوئی بندہ یہ کہندا کہ نبی دے صحابہ نے استغفار نہیں کیتا تے پھر کی ہوئے گا اللہ دا قرآن کی عمد ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کائنات دے لوگوں تواڈے کولوں اگر غلطیاں ہو جمدی ہے تواڈے کولوں اگر جرم ہو جمدے نے میرے پیغمبر دے صحابہ گناہ نہیں کر دے غلطیاں نہیں کر دے بلکہ چھوٹیاں انہاں کولوں کوتاہیاں ہوندیاں نے تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اور دنیا دے لوگوں اگر تواڈے کولوں گناہ ہو جان اور تواڈے کولوں غلطیاں ہو جان فرمایا تواڈیاں غلطیاں تو بعد اگر تسی نیک عمل کر دیو تے میں تواڈے انہاں نیک وجہ تو تواڈے گناہ معاف کر دینا
اللہ ذوالجلال والاکرام دا اصول قرآن پاک دے اندر اللہ پاک نے فرمایا کہ جدو نیک عمل ہوندے نے تے پھر گناہ چلے جاندے غلطیاں چلیاں جاندیاں اور لوگوں میرے تیرے گناہ مٹ جاندے نے غلطیاں مٹ جاندیاں نے نیک عمل دی وجہ تو تے نبی دے صحابہ تے ہے ہی بہت زیادہ نیکیاں کرنے والے سن بلکہ انہاں دیاں نیکیاں دی انتہا تے میرے پیغمبر نے بیان فرمایا کائنات دے لوگوں تواڈے اندروں کوئی بندہ جناب بہت پہاڑ دے برابر سونا خرچ کردا ہے تے میرا صحابی ایک مٹھی بھر جو خرچ کردا ہے یا اپنی مٹھی جو دیاں جواں دی خرچ کردا ہے آقا علیہ السلام فرماتے نے تواڈا احد پہاڑ دی نیکی اور میرے صحابہ دی جو دی مٹھی جڑی ہے اے نیکی آقا علیہ السلام فرماتے نے اور کائنات دے لوگوں برابر نہیں ہو سکتی اگر نبی دے صحابہ دے تے تینوں الزام ہے انہاں کولوں کوئی غلطیاں ہوئیاں نے تے میرا دعویٰ ہے کہ نبی دے صحابہ دے اعمال نے اللہ نے انہاں غلطیاں نو مٹا دیتا ہے اللہ نے انہاں دیاں کوتاہیاں نو مٹا دیتا ہے حضرات میں تیسری گل کرنا چاہنا وا اگر تیرے دل دے اندر شکوک و شبہات پیدا ہون لگ دے نے تے گل سن لے تے ہم دے نال اگر تینوں طریق آندی ہے فلاں نے فلاں جگہ تے غلطی کیتی ہے فلاں نے فلاں جگہ تے غلطی کیتی انج نہیں ہونا چاہیے انج ہونا چاہیے سی تے یاد کر لے قیامت والے دن اجے میرے مصطفیٰ دی شفاعت باقی ہے نبی علیہ السلام نے شفاعت کرنی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے کولو اور میں تے تو شفاعت دے حقدار تے آقا اپنے صحابہ دی شفاعت نہیں کرن گے کہ اپنے غلامہ دی شفاعت نہیں کرن گے اپنے تربیت یافتہ دی شفاعت نہیں کریں گے اللہ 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 میرے پیغمبر علیہ السلام دے صحابہ توبہ کرنے والے میرے پیغمبر دے صحابہ نیک اعمال کرنے والے میرے پیغمبر دے صحابہ دی اللہ دے پیغمبر علیہ السلام شفاعت کرنے والے اس واسطے تاریخی حوالیاں دے نال اپنے دل دے اندر شک شبہ اگر پیدا ہون لگدا ہے تے چوتھا اصول یاد کر لے اے نبی دے صحابہ کوئی عام بندے نہیں بلکہ او ہستیاں نے جنہاں دے بارے اندر اللہ دا قرآن اندر پیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال والاکرام دا قرآن کی اندر پیا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار تیرے دل دے اندر اگر شکوک و شبہات پیدا ہون لگ دینے تے اپنے دل نو سمجھا لیا کر اوہ میں کنہ دے بارے اندر غلط سوچ دے اندر ہون والا ماں جڑے محمد دے ساتھی نے جڑے آمنہ دے لال علیہ السلام دے ساتھی نے جڑا ساری کائنات تو اللہ ہے اے لوگوں جڑے اللہ ہوندے نے پھر انہاں دے یار بھی اللہ ہی ہوندے نے جنہیں دے ساتھی جنہیں دا بندہ آپ ہوئے اومیں دے ساتھی ہوندے نے ساڑھے ساتھی ماڑے بھی ہو سکتے چنگے بھی ہو سکتے لیکن میرے آقا دے ساتھی ماڑے ہو سکتے اگر طریقی حوالے دنال تینوں شک شبہ پیدا ہوئے تے گل ذہن دے اندر لے آیا کر کہ آمنہ دے لال علیہ السلام دے ساتھیاں کھولو اور کوئی غلطیاں نہیں ہو سکتی جرم نہیں ہو سکتے او حق دی ہوتے نے حضرت امیر معاویہ بھی حق دی ہوتے حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ بھی حق دی ہوتے اور گل تھوڑی چلا کے گلوں کے چلا کے مقادمہ حضرت علی دے کولو حضرت امام جعفر صادق رحمہ اللہ بیان کر دینے اپنے والد دی طرفوں آندھنے جدو لوگ جنگ کرنے واسے یعنی دو اپنے آپس دے اندر مومنہ دیا جماعت تک ٹرکران والی آنے تے حضرت علی نے آکیا لوگوں لڑن واسے جا رہے ہو لیکن ایک گل سیم دے اندر کیا جے حضرت امیر معاویہ دی جماعت جڑی ہے اور سانو کافر نہیں سمجھ دی تے اسی انہوں کافر نہیں یہ سمجھ دے صرف رائے دا اختلاف ہے وگرنہ مسلک بھی ہوئے مذہب بھی ہوئے حضرت علی رضی اللہ تعالیٰ نے بات کھول دیتی ہے حتیٰ کہ جدو بصرے دے اندر فتح ہو گئی ہے حضرت علی نے جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے ساتھیاں دا سامان واپس کیتا ہوئے جنہیں نشانی دیتی ہے سامان واپس کر دیتا ہے جنہیں سامان دی نشانی کوئی نہیں دیتی وہ دے کولو قسم لیا تے سامان واپس کر دیتا ہے اور تیسری بات دسنا چاہنا وا اے دو جماعتاں مومن نے انہاں دے بارے اندر شک شبے دے اندر اگر تیرا دل آمدا ہے تے پیغمبر دی حدیث نو یاد کر لیا کر جڑا میرے آقا علیہ السلام نے فرمایا سی اور لوگو ابنی ہادا سیدن میرا حسن جڑا ہے سردار ہے لعل اللہ ان یسلیا بین فئتین من المسلمین آقا نے فرمایا سی حسن میرا بیٹا سردار ہے
اور قریب ہے کہ اللہ تعالیٰ ایدی وجہ تو دو مومنہ جماعتاں بڑیاں دو مسلمانہ دیاں جماعتاں دے اندر سلو کروا دے گا. معلوم ہندہ حضرت امیر معاویہ تے حضرت علی رضی اللہ تعالیٰ نو میرے پیغمبر علیہ السلام نے دوہاں جماعتاں نو مومن آکھے آوے. اس واسطے انہاں دے درمیان دے اندر اگر کوئی تینوں غلطی نظر ہوندی ہے تاریخی حوالے دے نال تے شک شبے دے اندر مبتلا ہون تو پہلے یاد کر لیا کر اے دوئے مومن جماعتاں نے آمنہ دے لال علیہ السلام دے ساتھی نے. اس تو اگے بھی اگر باتیں نو سمجھ دے اندر نہیں آمدی اور تو کہنا اس طرح کیوں آیا کیوں ہویا اے جو نیسی ہونا سیدہ کیوں کیتا گیا وے تے جان لے اللہ ذوالجلال انہاں دے بارے اندر اعلان کر دینے پہ اللہ پاک نے فرمایا سونیا محبوبہ انہاں نو کہہ دے وہ کائنات دے لوگاں نو پیغام دے دیو آ جڑے تواڈے ساتھی نے جڑے تواڈے صحابی نے آ جڑے تواڈے پیارے نے میں رب انہاں دے بارے اندر اعلان کرنا پیا رضی اللہ عنہم. اللہ فرماندے نے جدوں میں راضی ہو گیا ماں تیری طریق راضی ہوئے یا نہ ہوئے جدوں میں انہاں تے راضی ہو گیا ماں پھر تیرے دل دے اندر شک شبہ ہونا چاہیے نہیں ہونا چاہیے. اللہ پاک نے انہاں دے بارے اندر اعلان کر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا اے لوگو اے رضا اللہ دی جڑی ہے ایک چھوٹی جی گل نہیں نا اے میں تے تو اللہ تعالی واسطے دن رات صرف کر دیے نیک عمل کر دے رہیے اللہ دی جنت دے اندر چلے جائیے. اللہ دی جنت دے اندر جان تو بعد اللہ پاک پوچھن گے او کوئی نعمت دی کمی یا اللہ کسے شاہ دی کمی نہیں اب بڑیاں بہاراں نے نعمتاں نے بے بہا ہر چیز ہے. اللہ فرمان کے کوئی شے اگر تو انو چاہی دیئے تے دسو شہید کہندہ یا اللہ میں نے ایک موقع دے میں دنیا تے جا کے اپنے پچھلے انو دسا کہ میرا انجام کی ہویا. تے دوسری بات ہے کہ جو مدد تیرے رستے دے اندر شہید ہوندہ آیا تیری جنت دے اندر بھی نہیں آیا. تے اللہ فرماندے نے میرے شہید بندے واپسی دا ہونا اصول کوئی نہیں ہن جنت دے اندر آگئے تو واپس نہیں جانا تے اللہ پاک فرمان کے میرے جنتی بندے ہو راضی ہو یا اللہ راضی ہے ہر نعمت تیری بے بہا تے اللہ پاک فرمان کے آخری میں نعمت آخری احسان تو اڑے تے کر لگا جڑا اس تو بڑا احسان کوئی نہیں یا اللہ کی احسان کر لگا. اللہ دے پیغمبر فرمان دے نے اللہ تعالیٰ اس موقع دے فرمان کے میرے جنتی بندیوں میں تو اڑے تے راضی ہو گیا آج تو بعد ناراض نہیں ہوا گا. اوے سانو رب جنت دی اندر کہن گے کہ میں تو اڈے تے راضی ہو گیا ماں آج تو بعد ناراض نہیں ہوواں گا. میرے مصطفیٰ دے ساتھی او ساتھی نے او نفوس قدسیہ نے او پاکباز ہستیاں نے جنہاں دے بارے اندر آسمان تو رب نے جبریل نو دنیا تے بھیج کے آکھیا اے میرے محبوبہ انہاں نو کہہ دے وہ انہاں نے تواڈے واسطے اپنی جاناں قربان کیتیاں اپنا وطن قربان کیتا اپنا شب و روز تواڈے واسطے صرف کیتا. میں رب کہہ رہا رضی اللہ میں انہاں تے راضی ہو اور جدے تے رب نہ راضی ہو جائے آ تاریخ نو پھر اونا تو ناراض ہوندا حق باقی رہندا تے. آخری گل سن لو اگر پھر بھی تیرے دل دے اندر تاریخ ٹھوکرا مار دیئے اور تو جناب تاریخ نو بڑا سمجھنا بڑا سننا تے بڑا پڑھنا ہے اور تاریخ تیرے دل دے اندر گمراہی پیدا کرنا چاہندی ہے تے پھر آخری گل سن لے اللہ پاک نے انہاں دے بارے اندر اعلان کیتا ہے اور اعلان کر کے آکھے اللہ پاک نے فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. فرمایا لوگوں اے میرے نبی دے صحابہ دی جماعت جڑی ہے اے کوئی عام لوگ نہیں اولئک حزب اللہ اے تے میرا گروہ نے میری جماعت نے میری پارٹی ہے. آج میں کوئی بندہ کہندا جناب میری پارٹی ہے فلانے لوگ جڑے نے اے بڑے چنگے نے میری پارٹی دے بندے نے اے میری جماعت دے بندے نے میرے ساتھی نے آج انہاں نو آسمان والا رب کہندا پیا اولئک حزب اللہ. اللہ دی قسم کل والی دے رہن والے ارد گرد تو آن والے ایویں اللہ نے حزب اللہ نہیں آکھیا. حزب اللہ کہن تو پہلے اللہ نے امتحان لینے اللہ نے انہوں آزمایا وے اور قرآن دے اندر اللہ ذوالجلال والاکرام آپ اعلان کر دینے پہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم.
اللہ پاک نے فرمایا میں انہاں دا امتحان لیا اور امتحان لیا انہاں دا تے پھر میں انہاں نو پاس کیتا ہے. امتحان لین تو بعد میں معیار قائم کیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. انہیں کامیاب نے میں کائنات دے لوگاں نو کیا ہے اگر کامیاب ہونا چاہندے ہو تے حزب اللہ والا ایمان تسی لے کے آ جاؤ تے پھر تسی کامیاب. یعنی تاریخی حقائق دی اگر میں تفصیل بیان کردہ تو بہت زیادہ بات لمبی ہو جاندی. تاریخ نے اگر کچھ غلطیاں دی نشاندہی کیتی ہے تو پہلی اس بات ہے کہ قرآن دی بات غلط نہیں ہو سکتی، تاریخ دی بات غلط ہو سکتی، پیغمبر دا فرمان غلط نہیں ہو سکتا، تاریخ غلط ہو سکتی ہے. دوسری بات ہے کہ نبی دے صحابہ بہت زیادہ توبہ کرنے والے نے. تیسری بات ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا نیک اعمال جڑے نے غلطیاں کوتاہیاں نو مٹا دیندے نے. چوتھی بات ہے کہ میرے پیغمبر دی شفاعت اجے باقی ہے صحابہ واسطے. اس واسطے اپنے ایمان دا بیڑا غرق کرن تو پہلے یہ سوچیا کر کہ مصطفیٰ دے صحابہ نے اور قیامت نو اللہ دے پیغمبر انہاں دی شفاعت کرن گے تے جدوں میرے دل دے اندر انہاں دا بغض ہوئے گا. پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں سن لو لا یحبہم الا مومن ولا یبغضہم الا منافق ومن احبہم احبہ اللہ ومن ابغضہم ابغضہ اللہ. آقا فرماندے نے انہاں دے نال میرے صحابہ دے نال نہیں محبت کرے گا سوائے مومن دے، نہیں بغض رکھے گا سوائے منافق دے. فرمایا جڑا انہاں نال محبت کردا ہے اللہ انہاں نال محبت کردا ہے، جڑا صحابہ نال بغض رکھدا ہے اللہ انہاں نال بغض رکھدا ہے. روایت صحیح البخاری دے اندر ہے. اس واسطے میں مختصر وقت دے اندر دسیا کہ میرے مصطفیٰ دی شفاعت اجے باقی ہے. شفاعت تو ہٹ کے اگر تیرے دل دے اندر شکوک و شبہات پیدا ہونا شروع ہوندے نے تے نام تو مصطفیٰ دا لینا میں آقا دے غلاماں دے اندر اپنے آپ نو سمجھنا کہ میں آقا دا غلاماں تے یاد کر لے او صحابہ میرے محمد دے ساتھی نے صلی اللہ علیہ وسلم مصطفیٰ دے ساتھی نے. تو مصطفیٰ دے ساتھیت اگر اٹیک کرے گا تو آمنہ دلال علیہ السلام دی شخصیت تے اٹیک کرے گا، آپ دی استادی تے اٹیک کرے گا، آپ دے معلم ہوم تے اٹیک کرے گا، آپ دے مؤدب تے خطیب تے عالم ہوم تے تو اٹیک کرے گا. اس واسطے اٹیک کرن تو پہلے جان لے کہ مصطفیٰ علیہ السلام دے ساتھی نے. اگر پھر بھی تیرے دل نو ٹھنڈا پے تے پھر یاد کر لے انہوں نے جو بھی کیتا اللہ انہوں تے راضی ہو گیا. بلکہ مصطفیٰ دی زبانوں اللہ نے فرمایا اے ملو ما شئتم فقد وجبت لکم الجنہ. میرے نبی جڑے اصحاب بدر تو اڈے نال اپنی جاناں دے نظرانے پیش کرنے واسطے آئے انہوں نے میری طرف اعلان کر دیو اے مالو ما شئتم فقد وجبت لکم الجنہ. اوے پوری زندگی جو مرضی کر دے رہو میں جنت تواڈے نائے لا دیتی. اللہ انہاں تے راضی ہے. اس واسطے ساڑھے دل دے اندر شک شبہ ہونا چاہیے دا نہیں. اور آخری بات کہ وہ حزب اللہ نے ساڑھی اوقات نہیں اسی تے ایک لمحے واسطے بھی اونا ورگا ایمان پیدا نہیں کر سکتے. او حزب اللہ نے او اللہ دی جماعت نے اونا دیاں غلطیاں کوتاہیاں تاریخی حوالے دنال دے کے اپنے ایمان نو خراب نہیں کرنا، اپنے ایمان دا بیڑا غرق نہیں کرنا. اللہ کو دعائے اللہ تعالیٰ جو سنیا جو سنایا صحیح معنی دنال انہوں سمجھنے دی اور اپنے سینے دے اندر اتار کے او دیتے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك اشفى لا يغادر سقما. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشفنا بشفائك وداونا بدعائك يا ارحم الراحمین. اے مولا کریم جتنے مسلمان بیمار نے شفا عطا فرما. اے میرے اللہ پریشان حالات دیاں پریشانیاں دور فرما. اے میرے مولا دکھیاں دے دکھ دور فرما. اے میرے مولا جتنے مسلمان فوت ہو گئے سب دیاں قبراں نو جنت دا باغ بنا. اللہ سب دیاں قبراں نو تحت دے
وسیع فرما اللہ سب دی انسانی لغشاں معاف فرما اللہ کروڑ کروڑ جنت عطا فرما اللہ پائی وقا سب تشریف فرما انہاں دی والدہ تواڈیاں مہمان بن چکی ہیں اللہ انہاں تو درگزر فرما مولا انہاں دے قبر نو جنت دا باغ بنا اللہ قبر نو تاحت دے نگاہ وسیع فرما اے مولا کریم میرے ماما میرے نانا جان اللہ جو بھی تیز پنڈ دے اندر ایمان والے نیک شالے لوگ دنیا تو جا چکے نے اللہ کئیاں دے سی جنازے پڑھے یا اللہ کئیاں دے نصیب نہ ہوئے اللہ اسی تیرے کول سفارش کرنے آ اپنی مہربانی تے فضل دے نال انہاں دیاں غلطیاں تو درگزر فرما اللہ انہاں دے درجات نو بلند فرما اللہ انہاں دیاں غلطیاں کوتاہیاں معاف فرما کہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا مولا انہاں قبرستاناں دے اندر جتنے بھی مومن تے موحد لوگ لیٹے ہوئے نے یا اللہ کلے والی دے سجے پاسے بھی کھبے پاسے بھی قبرستان اللہ سب مومن موحد سب دے قبراں نو جنت دا باغ بنا اللہ جو لوگ آئے نے دوسرے تو بھی اللہ انہاں دی بھی جو کوئی عزیز اقارب والدین رشتہ دار بہنا بھائی جو بھی کوئی فوت ہو گئے اللہ سب دیاں قبراں نو جنت دا باغ بنا اللہ سب دیاں قبراں نو تاحت دے نگاہ وسیع فرما اللہ سب دی انسانی لغزاں معاف فرما اے میرے مولا جنہاں دے والدین فوت ہو گئے کروڑ کروڑ جنت عطا فرما اللہ جنہاں دے زندہ نے صحت و تندرستی والی لمبی عمر عطا فرما اللہ صحت و تندرستی والی لمبی عمر عطا فرما اللہ خدمت کرنے دی توفیق عطا فرما اللہ والدین و راضی رکھنے دی توفیق عطا فرما اے مولا کریم جنہ جوڑیاں دے کول اولاداں کوئی نہیں اللہ نیک تے صالح نورین اولاد عطا فرما اللہ جنہ پیاراں دے کول ویر کوئی نہیں نیک تے صالح ویر عطا فرما اللہ جو بھی کوئی کسی دل دے اندر خاص نیک آرزو اللہ پوری فرما اللہ پوریاں فرما مقروضاں دے کر دی ادائیگی دے اندر آسانیاں پیدا فرما اللہ ماسٹر صاحب نے اس پروگرام نو سجایا اللہ انہاں دے ساتھی انہاں دے رفقا اللہ تعاون کرنے والے محبت کرنے والے پیار کرنے والے بیٹھ کے سن والے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ اپنی مہربانی تے شفقت دے نال انہاں دے تے اپنی رحمت فرما اللہ برکتاں دا نزول فرما اللہ جو بھی کوئی دل دے اندر نیک خواہش آرزو رکھدا ہے اللہ سب دیاں پوریاں فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین